او مسلمانوں یاد رکھو، اگر تواڈے کول دو بندے ہیں فیصلہ کرامن واسطے، سن میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا ہے کہ تواڈے کول اگر دو بندے ہیں فیصلے واسطے تو تساں پہلے دے حق وچ فیصلہ نہ دیو۔ اج کل ہوندا ہی ہوئے کہ جیڑا پہلے آ گیا ہے علاقے دا وڈیرا ہون دی حق جو فیصلہ دے دیندا ایویں نہ۔ آمنہ دلال صاحب اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندے تواڈے کول آمن فیصلے واسطے تو تساں پہلے دے حق جو فیصلہ نہ دیو جے تک انہاں دوہاں دی گال تساں نہ سن لو۔ پہلے دوہاں دی گال سنو ول سمجھو تو کچھ لے پتہ لگے او حق تے او نہ حق تے ول فیصلہ کرو، ایویں نہ کرو کہ جیڑا پہلے آ گیا ہوں دے حق کے دے دیتا ہے اے سچا ہے، جیڑا نہیں آیا یا لیٹ ہے وہ جھوٹا ہو سی، جیڑا لیٹ آندا پیا ای نہ